بسم اللہ الرحمن الرحیم۔ ڈی کالونائزیشن دے اگلے لیسن دے وچ حسن حسین حاضر نیں تہاڈے نال اگلے سبق دے، دوجے سبق دے وچ۔ تے سبق سٹارٹ کرنے آں۔ تے حسن حسین کولوں اسیں کوئی سوال پچھاں گے تے اوہدے اوہ جواب دین گے۔ تے میں سوال سٹارٹ کرنا۔ تے پہلا سوال اے، پکانے نوں اسیں پکانا ای کہنا اے، بلون؟ نہیں کہنا۔ نیانے نوں نیانا ای کہنا، بیبی؟ نہیں کہنا۔ دوانے نوں دوانا ای کہنا، واٹر میلن؟ نہیں کہنا۔ چم چڑیکی نوں چم چڑیکی کہنا، بیٹ؟ نہیں کہنا۔ سور نوں سور ای کہنا، پگ؟ نہیں کہنا۔ بےبے تے باپو نوں بےبے تے باپو ای کہنا، ماما پاپا؟ نہیں کہنا۔ استانی نوں استانی کہنا، میڈم؟ نہیں کہنا۔ ڈڈو نوں ڈڈو ای کہنا، فروگ؟ نہیں کہنا۔ باندر نوں باندر ای کہنا، مونکی؟ نہیں کہنا۔ کھوتے نوں کھوتا ای کہنا، ڈونکی؟ نہیں کہنا۔ چاچے نوں چاچا ای کہنا، انکل؟ نہیں کہنا۔ اچی بولو نا۔ تے تائے نوں تایا ای کہنا، بگ پاپا؟ نہیں کہنا۔ چاچے دے منڈے نوں چچیر ای کہنا، کزن؟ نہیں کہنا۔ مامے دے منڈے نوں ممیر ای کہنا، کزن؟ نہیں کہنا۔ ماسی نوں ماسی کہنا، آنٹی؟ نہیں کہنا۔ ماسی دے منڈے نوں مسیر ای کہنا، کزن؟ نہیں کہنا۔ ددھ نوں مکانا ای کہنا، فنش کرنا؟ نہیں کہنا۔ کرلی نوں کرلی کہنا، لیزرڈ؟ نہیں کہنا۔ ہتھ دھون نوں ہتھ دھونے کہنا، ہینڈ واش کرنا؟ نہیں کہنا۔ تے ماں بولی دے سارے دشمناں نوں ذہنی غلام ای کہنا، آزاد؟ نہیں کہنا۔ نہیں کہنا۔ ٹھیک اے۔